دلا کملا ایں نکھڑ کے لگدیاں توں، بھلا کدن گزارے ہوندن۔ کدے چمدن بھار وچھوڑیاں دے تاں جرات توں بھارے ہوندن۔ تے بہوں ہسڑ نہ فیصل سنگتاں دے، کھوہ سائے تائیں گارے ہوندن۔ مجبوریاں پھوڑ چھڑیندیاں ہن، بیلی جان توں پیارے ہوندن۔ مڑ دلا رج لئی، نہ ہن رج لئی روسیاں ڈھول دیاں، مونجھ کر کے رکھ نہیں چھڈیا۔ تے اساں دوہاں نوں سازش دشمن دی کر آخر وکھ نہیں چھڈیا۔ تے اوہدے نال جدن دی لگ گئی اے، منڈھوں روون اکھ نہیں چھڈیا۔ سدھی گل اے اودراں ڈھول دیاں، پلے فیصل ککھ نہیں چھڈیا۔ اور جے اس لڑ پیاں ہجر دی اگ دے وچ، میرا جسم تراڑی رکھیا اے۔ کیتا کوئی نہیں شرفا ہتھ پیاں میں، سجا ویر اگاڑی رکھیا اے۔ اور بڑی چیٹ دا لکھیا ای خط فیصل، اس پڑھ کے پاڑی رکھیا اے، تاں اوہدا خط انجیل دا ورقہ نا، میں وی پاڑ کے ساڑی رکھیا اے۔ بہت شکریہ۔ اور بولے کدی نہیں سے، پر اوہدے ناز تے نخرے اکھ ویکھ کے ٹھردی پئی اے۔ یار بولے کدی نہیں سے، پر اوہدے ناز تے نخرے اکھ ویکھ کے ٹھردی پئی اے۔ رخسار دا تل تے چیرویں اکھ مینوں کدن وسردی پئی اے۔ اور فی الحال تاں فیصل دل دی حسرت وچے دل دے مردی پئی اے۔ کدی ہفتے بعد دسی ویندا اے، بس چون گزردی پئی اے۔ دسیں کوئی میرے وانگ جے چپ کر جاوی، بھائی وال پلوتے سن کے۔ شعراء کرام، دسیں کوئی میرے وانگ جے چپ کر جاوی، بھائی وال پلوتے سن کے، تینوں مڑ وی سجن دعائیں پیاں دتیاں سارا سال پلوتے سن کے۔ اور ہکو میں آؤں جیہڑا خوش رہنا ہمتال پلوتے سن کے، کدی منہ چوں فیصل اف نہیں نکلی کناں نال پلوتے سن کے۔ اور جینوں ہتھاں دی چوگ تے پالیا ہا، اونوں فیصل میں ازما چھڈیا اے۔ بھائی جان، ہر لکھن والے دا اپنا خط اے۔ کسے آکھیا اے، اللہ واسطے ککڑا بانگ نہ دے، بڑے ڈنگاں پچھوں ہوئی ملاقات اے۔ یعنی ککڑ دے ناویں کئی لوگاں بڑے اچھے اچھے شعر لائن۔ میں وی اک شعر لکھیا اے کہ جینوں ہتھاں دی چوگ تے پالیا ہا، اونوں فیصل میں ازما چھڈیا اے۔ اوئے میری آس دے اس کل پڑھ چھوڑن، اوہدا میں سر آپ ونجا چھڈیا اے۔ اور بے ٹائماں روز بلیندا ہا، ہائی کڑما ٹانگے لا چھڈیا اے۔ جیندی بانگ تے ڈھول جدا ہویا ای، میں وی کل او ککڑ کہا چھڈیا اے۔ اور آخری شعر کہ ست جھگیاں ہن۔ ایہہ شعر میں اپنے بھائی اعجاز دے ناویں لینا کہ ست جھگیاں ہن اچے بنگلے تے، گھر بار دے مالک کوئی نہ، پر سد ماریں جدن ضرورت ہووی، انکار دے مالک کوئی نہ۔ اور تیرے حکم تے دوئی تری نہیں ہوندی، نروار دے مالک کوئی نہ۔ اسی جیہو جئے آئیں تیرے آئیں فیصل، شالیمار دے مالک کوئی نہ۔